الشياطين وأعوذ بك رب أن يحضرون أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذ قال لأبيه وقومه ما هذه التماثيل التي أنتم لها عاكفون قالوا وجدنا آباءنا لها عابدين قال لقد كنتم أنتم وآباؤكم في ضلال مبين. سامعین محترم، اللہ رحیم و کریم دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تواڈے سامنے تلاوت کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ مالک الالام ذوالجلال والاکرام دی پر حکمت کتاب دا 17واں سپارے دا رکوع 5واں، سورت دا نام انبیاء، سورت دا رکوع بھی 5واں۔ اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے اس داتا اور رازق نے اس کلے حاجت روا اور مشکل کشا نے اس دستگیر اور لاجپال نے میرے اور تواڈے محبوب پیغمبر آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ مقدسہ مطہرہ دے مکہ معظمہ دے وچ نازل فرمایا۔ حضرات، حق اور باطل اسلام اور کفر دی جنگ جیڑی ہے جس وقت تو اللہ نے انبیاء دا سلسلہ جاری فرمایا ہے، اس وقت تو لے کے آج تک اور آج تو لے کے قیامت تک یہ سلسلہ
جاری و ساری رہے گا۔ بعض دفعہ ایسے مواقع بھی آئے اہل کفر نے حق والیاں نو دبان دیاں کوششاں کیتیاں اور حالات کے پیش نظر حق نو مٹان دیاں کوششاں کیتیاں۔ کئی دفعہ حق والیاں تے چڑھائی کرن دی کوشش کیتی اور اینا حق والیاں نو دنیا کو مٹان دیاں کوششاں کیتیاں۔ بڑے بڑے آئے اس دنیا دے اندر حق نو مٹا دیتا جائے، اسلام نو دبا دیتا جائے۔ حضرات اس بات نو اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ لو، شروع تو لگ کے آج تک نہ تے حق نو اور حق والیاں نو کوئی دبا سکے اور نہ ہی قیامت تک کوئی حق نو مٹا سکتا ہے، حق والیاں نو نہ کوئی مٹا سکتا ہے۔ ایدے وچ کوئی شک نہیں، وقتی طور پہ حق نو کمزور کر دیتا گیا ہے، حق والیاں نو کمزور سمجھ کے اینا کے ظلم و ستم کی انتہا کر دیتی گئی۔ میں صدقے تے قربان جاواں، اللہ تیری عظمت تو کہ جس وقت تو انسانیت کا سلسلہ جاری و ساری فرمایا اس وقت تو لگ کے آج تک نہ تے حق دبیا اور نہ ہی مٹیا اور قیامت تک نہ ہی حق مٹ سکتا ہے نہ ہی حق والیاں کو مٹایا جا سکتا ہے۔ بڑے بڑے اللہ والے آئے، اللہ دی توحید کا علم بلند کیتا ہے، اور جس طرح میں گزشتہ تو پیوستہ خطبات جمعہ دے اندر بالتفصیل حضرت ابراہیم علیہ السلام دا تذکرہ خیر تواڈے سامنے کر رہے ہیں۔ رب دے نبی نے اللہ نے شروع تئی رشد و ہدایت کا ملکہ عطا کر دیتا ہے۔ بچپن دی عمر دے اندر ہی اللہ نے ہدایت عطا کر دیتی ہے۔ ماں کے سامنے اللہ دی توحید کا اعلان کیتا ہے، باپ کے سامنے اللہ دی توحید کا اعلان کیتا ہے۔ باپ کو خطرہ پیدا ہو گیا ہے کہ مینوں تے یہی لگتا ہے کہ جیڑا خطرہ نمرود نو پیدا ہویا ہے اوہ خطرہ میرے گھر دے اندر ہے۔ اللہ جتھے تیرے جلیل القدر پیغمبر لیتے ہیں، حضرت ابراہیم اور حضرت اسماعیل علیہ السلام، اللہ اونا دیاں قبرہ تے کروڑا رحمتاں دا نزول فرما۔ باپ کے سامنے اللہ دی توحید کا اعلان فرمایا، باپ نے سختی کی تھی، ابراہیم باز آ جا، اے تیریاں گلاں مینوں بارا نہیں کھاندیاں، لیکن میرے خلیل ڈرے نہیں،
جھکے نہیں، باپ کا ادب ملحوظ خاطر رکھے ہے، باپ دے سامنے ہی نا اللہ ذل جلال دی توحید کا اعلان بھی کر رہے ہیں، اور باپ مشرک ہے۔ اور نوجوانوں، اللہ کے خلیل بھی نوجوان نے، باپ مشرک دے نال ہم کلام ہو رہے ہیں، اور مینو تینوں ول بھی دس رہے ہیں کہ اپنے ماں باپ نے کیویں گفتگو کرنی ہے۔ آؤ ذرا اللہ کا قرآن اپنے دل و دماغ دیاں تختیاں تے نوٹ کر لو۔ اللہ تواڈے دلاں دی بنجر زمین نو اپنے قرآن دی موسلا دہار بارش دے نال سر سبد و ساداب کر دے وے۔ آ سن لو نا ذرا، آواز آندی ہے، اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا إِذْ قَالَ لِأَبِيهِ يَا أَبَتِ لِمَ تَعْبُدُ مَا لَا يَسْمَعُ وَلَا يُبْصِرُ وَلَا يُغْنِي عَنكَ شَيْئًا يَا أَبَتِ إِنِّي قَدْ جَاءَنِي مِنَ الْعِلْمِ مَا لَمْ يَأْتِكَ فَاتَّبِعْنِي أَهْدِكَ صِرَاطًا سَوِيًّا يَا أَبَتِ لَا تَعْبُدِ الشَّيْطَانَ إِنَّ الشَّيْطَانَ كَانَ لِلرَّحْمَنِ عَصِيًّا يَا أَبَتِ إِنِّي أَخَافُ أَن يَمَسَّكَ عَذَابٌ مِّنَ الرَّحْمَنِ فَتَكُونَ لِلشَّيْطَانِ وَلِيًّا قَالَ أَرَاغِبٌ أَنْتَ عَنْ آلِهَتِي يَا إِبْرَاهِيمُ لَئِن لَّمْ تَنْتَهِ لَأَرْجُمَنَّكَ وَاهْجُرْنِي مَلِيًّا قَالَ سَلَامٌ عَلَيْكَ سَأَسْتَغْفِرُ لَكَ رَبِّي إِنَّهُ كَانَ بِي حَفِيًّا وَأَعْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ وَأَدْعُو رَبِّي عَسَىٰ أَلَّا أَكُونَ بِدُعَاءِ رَبِّي شَقِيًّا۔ ترجمہ کی ہے، ترجمہ بھی نوٹ کر لو۔ اللہ دے خلیل نے اپنے باپ ابراہیم دے سامنے، اللہ دے خلیل نے اپنے باپ آزر دے سامنے اللہ دی توحید کا اعلان کر دیتا ہے۔ باپ اگوں زبان دیاں کوششاں کر رہے ہیں، باپ اگوں مندہ بول دے پیا، لیکن میں صدقے جانا اب جویں آج کئی نوجوان طبقہ وہ اکثر کئی میرے سوال کرتے ہیں، آدھے قاری صاحب کی کریے، اسی گھر دے اندر اپنا ماحول ایویں دا بنانا چاہتے ہیں، اسی چاہتے اللہ کی توحید آ جائے۔ میں نفل دین کر شروع کر دیتی ہے، میرے ماں باپ میرے گالیاں کٹ دے رہے، میں ہاتھ سینے تے بننا شروع کر دیتا ہے، میرا ماں باپ میرے تے سختیاں کرتا ہے، میں کل سادہ
رسوا کر دے گا اور ماں باپ کے سامنے کل کے ابراہیم علیہ السلام بھی کرتے رہے پہ تے کہڑے انداز اندر وہ اس کو سخت باپ کدا ہو سکتا ہے. اللہ فرماندے نے وَذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ میرے محبوبہ میرے نبی ابراہیم دا تذکرہ اپنی اس امت دے سامنے کر دے وہ. اللہ نے کیویں بیان کرا؟ اللہ فرماتے نے اِذْ قَالَ لِأَبِيهِ جس وقت میرے ابراہیم اپنے باپ دے سامنے اللہ دی توحید کا اعلان کرتے ہیں کیویں یا آباتی لمن تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا. کہندے نے اے میرے ابا جی لما تعبد ما لا يسمع ولا يبصر. اے میرے ابا جی انہاں بتاں دی کیوں پوجا کردے ہو جڑے تہاڈی گل سندے بھی نہیں تہانوں ویندے بھی نہیں. ولا یغنی عنک شیئا. ابا جی تہانوں ایک ذرہ برابر بھی فائدہ نہیں دے سکتے. اور قرآن میں تیری عظمت تو صدقے جاواں اللہ دے خلیل کی فرماندے نے یا آباتی انی قد جاءنی من العلم. اے میرے ابا جی اللہ ذوالجلال نے مینوں علم نبوت عطا کر دیتا ہے. ما لم یعطک ابا جی جڑا علم تہاڈے کول نہیں فتبعنی ابا جی پھر تہاڈا تے اے حق بندا ہے کہ تسی میری اتباع کر لو. اہدی کا صراطا سویا. تے نال کی فرمایا یا آباتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. شیطان دی پوجا نہ کریا جے شیطان دی عبادت نہ کریا جے. اے شیطان جیڑا اے تے اللہ ذوالجلال دا نافرمان ہے تے گل کرتے جاندے نے. نال میرے خلیل فرماندے نے یا اباتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن. اے میرے ابا جی مینوں تے اللہ دے عذاب کولوں ڈر لگدا ہے کتے اللہ دا عذاب تہاڈے تے نہ آ جائے. اے میرے ابا جی فتکون للشیطان ولیا. ابا جی تسی شیطان دے پیچھے لگ گئے جے. اے باپ دے سامنے اللہ دے خلیل ابو جی کرتے نے تے باپ مشرک بول گئے آندا کالا اراغب انت ان آلہتی یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیا. سپارہ 16 سورت کا نام سورہ مریم. اللہ دے خلیل دعوت دے رہے تے بابا دے میرے ابراہیم لَإِلَّمْ تَنْتَهِ اگر تو ایک رب دی توحید دی دعوت دے تو باز نہ آیا تے میں کی کروں گا لَأَرْجُمَنَّكَ میں تینوں پتھر مار مار کے رجم کر دیواں گا. وَاہْجُرْنِی مَلِيًّا. اے میرے ابراہیم میں تینوں ختم کر دیواں گا. اور نوجوانوں اللہ دے خلیل اپنے مشرک باپ نو دعوت دے رہے اللہ دی توحید دی دعوت دے رہے تے باپ کو کی دھمکیاں دے رہے آئے. میرے خلیل نے اے نہیں آکھے
अब्बा जी गल सुन लो मेरी, मैं तुहाडे नाल इंज कर देवांगा, मैं इंज कर देवांगा। और ना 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 मैनू ते तेनू सबक भी दे दिता है, बाप मुशरक भी है ते ओदे नाल किवें कलाम करनी है। अल्लाह दा कुरान ऐलान करदा है, इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने काला सलाम, ए मेरे अब्बा जी तुहाडे ते सलामती होए। काला सलाम अलैक सअस्तगफिरुल्लाह रब्बी, सअस्तगफिरुल्लाह रब्बी इन्नहु कान बी हफीज़ा। इब्राहिम अलैहिस्सलाम फरमाते ने ए मेरे अब्बा जी तुसी जो मर्जी कहते रहो, जिवें मर्जी आखदे रहो, मैं ते फिर भी दुआ करना तुहाडे ते सलामती होए। अल्लाह तुहानू तौहीद दी समझ अता कर देवे। दिन गुजरते गए, अशाम गुजरते गए, एक दिन ऐसा भी आ जाता है अल्लाह दे खलील बाहर निकलते ने, सामने कौम भी बैठी है, बाप भी उन्होंने अंदर मौजूद है। अल्लाह जुल जलाल दी कसम है, अल्लाह जुल जलाल ने अपने कुरान के अंदर ऐलान कर दिता है। अल्लाह फरमाते हैं ए मेरे महबूब पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सोनिया अपने इन्हां उम्मतियां नूं ऐलान करके दस दिओ, अपने इन्हां उम्मतियां नूं मेरा कुरान पढ़ के दस दिओ। और मंडी दे पासियो मैं ते कहा करना बंदे नूं प्यास लगी होए, प्यास लगी होए, पानी सामने होए ते पानी नूं देख के प्यास बुझदी बुझे। पानी सामने, पानी नूं देख देख के प्यास खत्म हो जाएगी, हो जाएगी। अल्लाह तुहानू समझ आता है। पानी नूं देख के प्यास मुकदी, भुख लगी है, खाना सामने पिया, छोटे पावे पक्के ते उन्हां नूं वेख वेख के मूँह च पानी ते आ सकदा है, भुख खत्म हो सकती नहीं। दादी समझ आ गई है ना? हुण जी अगली गल मैं समझाना चाहना वो गौर करें। कुरान सारे घरां दे अंदर है ना, बोलो इस कुरान नूं देख देख के खाली अरबी पढ़ पढ़ के नहीं समझ आ सकती। समझ कदों आएगी जब इसका तर्जमा पढ़ा। अल्लाह इसका तर्जमा पढ़ने की तौफीक अता फरमाए। और जिथे व्हाट इज दिस, दिस इज बुक वो याद कर लेंदे हो ना, उत्थे अल्लाह तुहानू कुरान का तर्जमा याद करने की तौफीक अता फरमाए। अल्लाह दे खलील ने वेखे मौका लभ गया, और तौहीद वाला ते मौके लभदा है, कोई मौका हाथ दे विचों जान नहीं देंदा। अल्लाह दे खलील ने वेखे है चंगा होया अज बाप भी एक कौम सारे इकट्ठे मंदी साहब इकट्ठे लभ रहे हैं ते मौके नूं जाया नहीं कीता। मौके नूं जाया कीता ये नहीं आखिया, ये काम नहीं कीता कि अगर मुशरक दे कोल गया तो मुशरक बन गया, अगर मुनाफिक दे कोल गया मुनाफिक बन गया। और मेरे आका इस्लाम ने फरमाया कयामत के दिन तीन बंदियों का केस अल्लाह आप लड़ेंगे। किन्ने? तीन बंदियों का केस अर्श वाला आप लड़ेगा। पहला बंदा मेरे आका इस्लाम ने फरमाया जेड़ा बंदा अपना कपड़ा गिड्डियां तो थल्ले रखता है वो जहन्नम के अंदर जाएगा। ऐ सलवार पैंट जेड़ा गिड्डियां तो थल्ले रखता वो जहन्नम के अंदर जाएगा। और दूसरे हदीस के अल्फाज आका उस बंदे फरमाते हैं अल्लाह उस बंदे पर रहमत की नजर में भी नहीं देखी। और तीसरी हदीस मुबारक सुन लो, आका इस्लाम ने फरमाया जेड़ा बंदा अपना कपड़ा सलवार पैंट चादर गिटिया तो थले रखता है ना, अल्लाह क़यामत के दिन उस बंदे का केस आप लड़ेगा। और जिसके खिलाफ केस सवाला लड़ेगा वो जन्नत में जा सकता
سلوار کتنے رکھنی بندیاں نے گٹیاں تو اتنے پہلے بندہ جدا کیس رب لڑے گا اسی آنے فلاں وکیل بڑا بڑا ہے یہ جج دیا پھرکیاں بہا دینا یہ انج کر کے میرا کیس جیت جائے گا جہاں خلاف وکیل سوارا ہوا وہ بارے کی سوچو بنے گا اور دوسرا وہ بندہ آقا فرماتے ہیں جڑا مزدور دی مزدوری پوری نہیں دیتا جڑا ملازم دی اجرت مزدوری پوری نہیں دیتا اس بندے کے خلاف یہ سوال رب آپ کیس لڑے حضرات آلو بننا چھٹ دیو آلو بننے چھٹ دیو بھنڈی توری وچ بھی پی گیا کدو وچ بھی پی گیا دال وچ بھی پی گیا اے بینگن وچ بھی پی گیا ٹنڈیاں وچ بھی پی گیا گوشت وچ بھی پی گیا آلو بننے چھٹ دیو خالص ایک رب دی توحید نو منن والے بن جاؤ ساڈا حال کی ہے کی کریے جی برادری نہیں چھڈی جاندی رشتہ داریاں نہیں چھڈیاں جاندیاں کعبہ کے رب دی قسم اٹھا کے کہنا اور میرا اپنا تجربہ میں تمہارے سامنے بیان کر دیا سارا جگ چھڈ دیو ایک رب دی مان لو ایک وقت آئے گا رب جگ نو تمہارے قدموں کے اندر بٹھا دے گا میں 17 سال اپنی برادری کے اندر جنگ لڑتا رہا اللہ کی توحید کی جنگ لڑتا رہا 17 سال گزر گئے اپنے گاؤں کی کسی مسجد کے اندر میں نے کسی درس بھی نہ دین دیتا میں نے بیان کرن کو بھی روکیا گیا قدم قدم پہ روکیا گیا لیکن مشن نہیں چھڑیا اللہ کی توحید نہیں چھڑی کعبہ کے رب دی قسم دے ایس کتاب دے اتارن والا رب گواہ دے 17 سال دے بعد اللہ نے پچھلے سال سارے مقدمہ کے اندر بٹھا دیا اسے برادری میں بٹھا دیتا ہے جڑی قدم قدم تے مخالفت کرتی رہی وہ ہے تے بریلوی سن اہل حدیث مسجد کے اندر بھی درس نہیں دیتے تھے جی میں بھی تھوڑے طرح آلو بن کے گول ہو جاتا نا سب کچھ میرے سکتا سی لیکن نہ ایک کائنات کے اندر زندگی میں گزر جائے گی قیامت میں رب کے سامنے کیڑا منہ لے کے جانا جی مشرکان دے کسی دے ساتے دے گئے اتنے جا کے ہاتھ چک لے کولا دے گئے اتنے جا کے ہاتھ چک لے جاریے دے گئے اتنے جا کے ہاتھ چک لے واپس مسجد میں جائے ہاتھ سینے کے بند ہے رب نے دین کر لئی اور نہ اے عقیدہ رب نو چاہیے اور مواحد بن جاؤ جی میرے خلیل اللہ دے اے مواحد بنے کنے بنے اپنی قوم دے سامنے باپ بھی ہے قوم سارے بیٹھے دے کوئی پرواہ نہیں کوئی خوف نہیں کوئی ڈر کسی کا نہیں کہ میرا باپ کی آنکھے گا قوم کی آنکھے گی کلے اللہ دے خلیل نے دوسرا سہارا سوالے دی ذات ہے کہ قوم نو ویندے نے کہ اللہ ذوالجلال فرماندے نے اذ قال لابیہ وقومی ما هذه التماثيل التي انتم لها عاكفون قالوا وجدنا اللہ دے خلیل کولی چلے گئے جا کے فرماتے ہیں ما هذه التماثيل التي اے میری قوم اے میرے ابا جی گل سن لو میری اے تسی جڑیاں تصویراں ہتھاں دے اندر پھڑیاں نے جنہاں تصویراں دے سامنے سجدے کردے جے پے تماثیل تصویر نو آکھیا جاندا ہے جڑی کیمرے نال بنائی جائے یا ہاتھ نال بنائی جائے تصویر نو آکھیا جاندا
نکل جاتا ہے اور جیدے دل دے اندر اللہ دا ڈر پیدا ہو جائے غیران دا نکل جاندہ ہے اپنی قوم کہنے لگے اے میری قوم ہما حاضی التماثیل اللتی انتم لا آکفون اے میری قوم اے جڑیاں تصویریں بنائیاں دے اے جڑیاں مورتیاں بنا کے انہیں توڑے اکھاں دے اندر اور جنہوں سجدے کرتے ہو بے جنہوں کا اعتقاف کرتے ہو جنہوں کے سامنے تسی چکر لگا رہے جے اے میری قوم کیوں انہوں دی عبادت کرتے ہو تے قوم نو جواب ملے نہیں قوم نے جڑا جواب دیتا ہے اور منڈی دے ہو باسی ہو اپنے دل و دماغ تے لوٹ کر کے لے جایا جے قوم نے اوہی جواب دیتا ہے جڑا جواب آج دی مسلمان قوم دے دیئے ایک کیویں جواب قوم دے رہی ہے قوم آدھی ابراہیم اسی تے تحقیق کر کے منن والے سانو کوئی ضرورت نہیں تحقیق کرن دی اللہ دے خلیل فرما دے نے پھر ایک کہنے لگے قالو وجدنا آباءنا قالو وجدنا آباءنا لہا عابدین اے ابراہیم سانو کوئی پتہ نہیں کی کرتے ہیں نفع دے سکتے ہیں کہ نہیں نقصان دے سکتے ہیں کہ نہیں اے ابراہیم اسی جڑے بت بنائے ہیں جڑی قبروں دے سامنے اسی سجدے کرنے آگے ہیں اے ابراہیم سانو تے کوئی پتہ نہیں اے کچھ کر سکتے ہیں کہ نہیں اے اولاد دے سکتے ہیں کہ نہیں اے بیٹے دے سکتے ہیں کہ نہیں بیٹیاں دے سکتے ہیں کہ نہیں اے رزق دے سکتے ہیں کہ نہیں اے بیماری کو شفا دے سکتے ہیں کہ نہیں اے ابراہیم سانو کوئی پتہ نہیں وجدنا آباءنا لہا عابدین اے ابراہیم اسی تے اپنے پیو دادیاں نو اے کچھ کرتے آگے تھے آئے سانو کوئی پتہ نہیں اے کی کر سکتے حضرت میری بات لکھ لو گزشتہ مہینیاں دے اندر جب اس ملک دا مشرک حکمران پاک بدن جا کے قبر نو سجدہ کر رہے سی اس ملک دا نکلنا وزیر اعظم مشرک وزیر اعظم سجدہ کر رہے سی اس وقت دیوبندیاں نے بھی فتوے لائے بریلویاں نے بھی فتوے لائے اہل حدیث نے بھی فتوے لائے شیعہ نے بھی فتوے لائے کہ قبر نو سجدہ کرنا حرام ہے قبر نو سجدہ کرنا کیوں جی یہ نہیں ہے نا اور فتوے سنے دے نا جی اس وقت فتوے قبر دی سجدے دے حرام دے میں پوچھنا چاہوں گا دوبارہ اپنے پیٹ دی خاطر قبر نو سجدے کروانے کیویں جائز ہو سکتے ہیں اپنے آپ نو سجدہ کروانا کیویں جائز ہو سکتا اللہ تعالیٰ سمجھ عطا کرتے ہیں اللہ تعالیٰ عقیدہ ابراہیم نبی والا نصیب کرتے ہیں نہیں سمجھے ساری قوم آدھی ابراہیم وجدنا آباءنا لہا عابدین اسی تے اپنے پیو دادیاں نو ویکھیا اج اسی نوجوان نسل پوچھیے نا عام مسلمان کہلان والے نو پوچھیے اے کل ساتا چالیہ دسواں عرس میلہ برسی اے کیوں کرتے ہو جواب کیے ساڑھے پیو دادے ساڑھے باپ دادے یہی کرتے سے اسی بھی وہی کرنا ایس قرآن دا حکم نہیں اللہ تعالیٰ نبی ابراہیم والی فہم و فراست عطا کرتے ہیں ہونتے دور ہی بڑا فاسٹ ہو گیا ہونتے ریسرچ کرنی مشکل ہی کوئی نہیں رہ گئی اللہ نے خلیل فرمایا ما هذه التماثيل میں تو اڑے کو پوچھنا چاہنا نبی ابراہیم دی سیرت تو جڑا پیغام ملتا ہے میں دسنا
گھر دے اندر، کمریاں دے اندر، بیٹھکاں دے اندر، بیڈ روم دے اندر، ڈرائنگ روم دے اندر تصویراں لگیاں نے کہ نہیں؟ بولو، کوئی اہل حدیث تدبی، دیوبندی تدبی، بریلوی تدبی، اسلام دا علم نام دے گا تدبی، میں پوچھنا چاہنا اگر نبی ابراہیم دی قوم تصویراں دی پوجا کرے اور مشرک ہے، اج دی قوم تصویراں دی پوجا کرے اور مومن کیویں ہو سکتے؟ میرے آقا علیہ السلام نے فرمایا جڑے گھر دے اندر تصویر ہوئے گی رحمت دا فرشتہ نہیں آئے گا۔ آقا فرماتے ہیں رحمت دا فرشتہ نہیں آئے گا۔ تو کہنے میرے باپ کی تصویر ہے، میرے دادے کی تصویر لگی ہے، میرے پیر کی تصویر لگی ہے، اور ساری کائنات کے پیروں نے پیر نے اعلان فرمایا جہے گھر دے اندر تصویر جاندار دی ہوئے گی اوتھے رب دی رحمت نہیں ہوئے گی۔ تو کہڑے پیر دی گل کرنا؟ میں تے تیرے سامنے جگہ نے پیر دا فرمان رکھ رہے ہیں۔ آقا فرماتے ہیں رحمت رب دی آ سکتی نہیں، تے اسی گھر میں تصویراں لائیے، اے میرے پیر دی تصویر ہے، سارے گھر دے اندر ڈھول بجدے نے پے، کنجر خانہ ہو رہے ہیں، تے باپ آنے بیٹھک پہ چلا جایا جی اوتھے پیر ہرانی تصویر لگی اور ظالمہ تینوں آقا دا فرمان بھول گیا۔ جے پوچھیا تینوں اے کنے حکم دیتا ہے، جواب وہی ہے ساڈے باپ دادے کرتے گئے، اللہ سمجھ عطا کرتے گئے۔ قوم جواب نہیں آیا، قوم جواب آیا نہیں، گھر آ گئے ساری قوماں دی حاضر ایک کام دن دن سانو وارا کھاندا یہ ساڑھے بارے وچ نہیں تے اسی ایدہ کوئی بندوبست کر لے تے قوم پتہ نال کی آندی ہے ابراہیم تے اللہ دے خلیل اعلان کرتے ہیں اے میری قوم والے ہو اگر تو ہٹے باپ دادے ایک کم کرتے رہنے تے میرا پیغام بھی پھر سن لو آندے نے قالو وجدنا آباءنا لہا عابدین جب اینی گل سنی نا قوم آندی ہے ساڑھے باپ دادے بڑے بڑے ایک کم کرتے آئے ہیں تے اللہ دے خلیل فوراً فتوہ لگا دیتے ہیں فرماتے ہیں قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین اللہ دے خلیل فوراً فتوہ لا دیتا ہے فرماتے ہیں میری قوم اے میرے پوجی گل سن لو میری قال لقد کنتم انتم وآباؤکم فی ضلال مبین اللہ دے خلیل فرماتے ہیں میری قوم اے میرے ابو جی تسی سارے بھی گمراہ تواڈے باپ دادے بھی گمراہ اور میں پوچھنا چاہنا کہ جیڑا گمراہ ہوئے جیڑا گمراہی دے اندر ہوئے او کبھی بھی جنت وچ جا سکدا اللہ سمجھ عطا کر دے قوم نہ تھوڑی گل سمجھنے چاہیے تے قوم کی آندی ہے ابراہیم قالوا اجئتنا بالحق ام انت من اللاعبین قوم ابراہیم اجئتنا بالحق ابراہیم ساڑھے نال اے تو سچی گل نہیں کر رہے ہیں کیا تیری گل سچی ہے چوٹ لگی نا دل دے کہتے ہیں ابراہیم تیری گل واقعی سچی ہے اجئتنا بالحق کیا تو ساڑھے نال واقعی سچی گل کر رہے ہیں ام انت من اللاعبین یا تو ساڑھے نال مزاق کر رہے ہیں وقت پاس کر رہے ہیں سانو مزاق کر رہے ہیں اللہ دے خلیل فرماندے ہیں او تاللہ نال
جس رب نے ساری کائنات کا نظام بنا دیتا ہے پیغام میں تھوڑے تک پہنچا دیتا ہے تے ناری اللہ دے خلیل ایک دھمکی بھی دے دیتے ہیں فرماتے ہیں میری قوم والے ہو وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تُوَلُّوا مُدْبِرِينَ اللہ دے خلیل فرماتے ہیں میرے اللہ دی قسم لے وَتَاللَّهِ لَأَكِيدَنَّ أَصْنَامَكُمْ اللہ ذوالجلال دی قسم ہے میں تواڈے انہاں بتاں دی خبر تے لواں گا دھمکی نہ دیتی میں نپڑ لواں گا تواڈے انہاں معبوداں دے نال بعد ان تولوا مدبرین میں کہ موقع آ لین دیو ذرا پھر میں تواڈے انہاں بتاں نال نپڑ لواں گا میں انہاں نال دعا بھی کر لواں گا اللہ دے قریب گھر چلے گئے تے باپ حاضر آیا آگے کہنے لگا آندا جے باپ اج کل سوچدا ہے کہ میں کاروبار کرنا میں اپنے بیٹے نو کاروبار دے طریقے سکھا دیواں میں اپنے بیٹے نو اپنے کاروبار دا سربراہ بنا دیواں حاضر کہنے لگا آندا ابراہیم گل سن لے میری میں کاروباری بندہ ہاں میں تینوں اپنا کاروبار سکھا کے دنیا کو جانا چاہنا انج کریا کر لوگ میرے گھر وچ آ کے میرے کولوں رب خرید کے لے کے جاندے نے کوئی کیڑا رب لے کے جاندا ہے کوئی کیڑا رب لے کے جاندا ہے اے میرے ابراہیم تو بھی سیل میں نہیں کریا کر تو بھی باہر جا کے سپلائی کریا کر میرے انہیں رب گھر دے وچ وکدے نے پے تو باہر بھی ویچ کے آیا کر اللہ دے خلیل گئے انہاں پتر نو پھڑیا رسیاں انہاں دے گلاں دے وچ پائیاں نے تے اور شہر دیاں گلیاں دے اندر بازاراں دے اندر اعلان کردے نے پے تے فرماندے کی نے اور لوگو او رب میرے کول لے لو جڑے نہ نفع دے سکدے نے نہ نقصان دے سکدے نے رسیاں پائیاں لتاں نو گل دھوندے پھردے نے گلیاں وچ کنوں نمرودیاں دے رباں نوں کناں نوں اور نمرودیاں دے رباں دی تباہی گلیاں دے اندر اور لوگوں میرے کول لے لو جنہیں انہوں نے لے کے جہنم میں جانا ہے میرے کو لے لو شیخ ظاہر صاحب نے پوچھو ہاں یہ دس دیں یا شیخ امین صاحب یا پائی سیالہ کہ اے ساڑی چیز کے نقص دے پائی سیالہ تسی ہی دس دے ہو آنکھوں کے چاول سارے ٹوٹا دے تے سسری لگی دے یہ سارے خراب دے لیکن میں دینا 10,000 کا توڑا کوئی لائے گا شیخ ظاہر صاحب توڑے بول کو جتیاں نہیں لائے گا نہیں نہ جائے گا اور نقص دسیے کہ چیز ویک دی نہیں تے اللہ دے خلیل فرماتے ہیں گلی گلی وچ ہوکا دے اللہ جسے تیرے پیغمبر لے دے نے انہاں دی قبر تے کروڑا رحمت نازل فرما گلی گلی وچ ہوکے دے ابراہیم ربانا منڈی والے گلی گلی وچ ہوکے دے ابراہیم ربانا لے لو اٹھا کر لے لو رب اپنے اور جنا جہنم جانا سویرے نکلے میں شام کر گیا اور رسیاں کران دے اندر لتاں دے اندر انہوں نے کسیل دے گھر واپس چلے جاتے نے باپ ابراہیم پوچھ دے ابراہیم پتر کنی کو کمائی کر کے آیا ہے فرماتے ہیں ابو جی کسی نے ایک بھی نہیں خریدیا تے باپ اندے ابراہیم کمیں دی آواز لائی آئی ابراہیم علیہ السلام فرماتے ہیں ابو جی اے دے حق اے دے توحید اللہ دے خلیل اپنے حد دے اندر بوت پڑے ہے تے بوت پڑ کے آندے نے ابو جی اے نہ تے فائدہ دے سکتا ہے نہ نقصان دے سکتا ہے تے آزر کہنے لگا ابراہیم اگر اس طرح آواز لائے گا تے میرا تے کاروبار ہی بند ہو جائے گا باپ نے دیکھیا پتر ماندا اب بولو پتر ماندا
پتر نہیں ماندا اللہ ذوالجلال دی قسم ہے تے ایک دن ایسا آیا باپ آزر اپنے بیٹے نوں لے کے تے قوم دے سامنے چلا گیا تے جا کے کہنے لگا اے میری قوم گل سن لو انج کرو اج اسی سارے رل کے ابراہیم نوں اسی سمجھان دیاں کوششاں کریے سمجھان دیاں کوششاں ہو رہی نے تے آندے کی نے آسمان دا وقت آسمان تے ستارے چمکدے نے آزر کہنے لگا اے ابراہیم گل سن لے میری اگر میرے بنائے رباں نوں تو نہیں ماندا اے بڑے بڑے اعلیٰ معیار دے رب نے بڑے بڑے قیمتی رب نے اگر انہاں نوں تو نہیں ماندا پھر انج کر آسمان دے رباں نوں ہی مان لے اللہ دے خلیل فرماندے نے اچھا ابو جی آسماناں دے رب بھی نے ہاں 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 قوم کہنے لگی شکر ابراہیم منن تے لگ پے ہے تے آسمان تے ستارے چڑھدے نے تے آندے نے ابراہیم اے ستارے ساڈے رب نے تھوڑی دیر گزر دیے اللہ دے خلیل فرماتے ہیں اصل کے اندر نا حمزہ استفہامی ہے احاذا ربی کہ اے میرے رب ستارے نے ستارے غروب ہو گئے تے اللہ دے خلیل فرماتے ہیں اور جیڑا چھپ جائے انہوں میں رب نہیں مان سکدا تھوڑی دیر گزری چاند طلوع ہو گیا ساری قوم کہنے لگی ابراہیم اے ساڈا رب ہے اللہ دے خلیل فرماندے نے احاذا ربی اے میرا رب ہے ہاں ہاں اے بھی آسمان دا رب ہے تے جدوں چاند بھی غروب ہو گیا تے اللہ دے خلیل فرماندے نے جیڑا چھپ جائے میں انہوں رب ماندا رات ساری گزر جاتی ہے سورج طلوع ہوندا ہے ساری قوم تے آزر بھی کہنے لگا آندے ابراہیم چاند بھی گیا سورج آ گیا اس کو بڑا ہے تے ہن اینو ہی رب مان لے سورج آیا سامنے ابراہیم علیہ السلام فرماتے نے احاذا ربی اے میرا رب فلما افلت سورج بھی غروب ہو گیا ہے اللہ دے خلیل فرماتے نے اے میری قوم میرے ابو جی گل سن لو لا احب الغافلین اور جڑا چھپ جائے میں انہوں رب مان سکدا اور کعبہ دے رب دی قسم دے جڑی اس مقام تو گل سمجھ وچ آئی اور جڑا سو جائے ستا نہیں سوندا جڑا فوت ہو جائے انہوں غسل بھی دتا جاندا ہے فوت ہون والا کوئی عام گناہگار بندہ کیوں نہ ہوئے عالم دین کیوں نہ ہوئے اللہ دا ولی کیوں نہ ہوئے صحابی کیوں نہ ہوئے اللہ دا نبی کیوں نہ ہوئے کوئی شہید کیوں نہ ہوئے انہوں غسل دے دیتا جاندا ہے اپنے آپ غسل نہیں لے سکدا چار پائی دے پہ ہے وہ دے جسم تے مکھی بہ جائے بیوی کول پکھا جھل دیے بھئی میرے سرتاج دے اتے مکھی نہ بیٹھے پتر کول بیٹھے نے برف دے پلاد رکھ دیتے جاندے نے ساڈے باپ دی لاش خراب نہ ہو سکے غسل دے دیتا جاندا ہے انہوں کفن دے دیتا جاندا ہے انہوں جنازہ پڑھیا جاندا ہے قبر دے اندر دفنا دیتا جاندا ہے اور جب جس وقت 10-20 من ہزار من مٹی دے تھلے چلا جاندا ہے اور میں پوچھنا چاہنا نبی ابراہیم دا عقیدہ جیڑا غائب ہو جائے رب نہیں ہو سکدا اور جیڑا غسل نہیں لے سکدا کفن نہیں پا سکدا قبر دے اندر نہیں جا سکدا اور قبر دے اندر جا کے رب نہیں ہو سکدا قبر دے اندر جا کے حاجت روا ہو سکدا اور جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا جو حاجت مند خود ہوئے اور نہیں حاجت روا ہوندا اور جنوں مشکلاں خود آون اور نہیں مشکل کشا ہوندا اور شریعت مصطفیٰ دے وچ بشر مسجود نہیں ہوندا کعبہ دے رب دی قسم ہے اللہ ذوالجلال دے پیغمبر ڈرے نہیں کوئی خوف نہیں کوئی لالچ نہیں کوئی دھمکی دا ڈر نہیں ہر موقع تے اللہ دی توحید دا اعلان کیتا ہے اللہ ذوالجلال دی وحدانیت دا اعلان کیتا ہے تے میرے خلیل نے اعلان بھی کر دیتا ہے اے میری قوم میرے ابو جی گل سن لو
مقابلہ نہیں کر سکتے. اچھا تسی ہن جاؤ, وقت آئے گا تواڈے نال معبود نال میں نبڑ لواں گا, میں انہاں نوں ویکھ لواں گا ایک کیویں دے تواڈے رب نے. اس تو اگے میں اگلے جمعے انشاءاللہ شروع کراں گا. اللہ کتاب و سنت تے عملی توفیق نصیب فرمائے. اللہ صحیح معنی دے اندر ابراہیم علیہ السلام کی سیرت نو اپنانے کی توفیق عطا فرمائے. آخر دعوانا